ये दे दा प्यारे साहब बरची दे गाडर टीआर दे किसे खटड़े इतना रेत च प्रीज गन क्वीन दा हाल ही तक इंतजाम हो कहीं नहीं पहुंचाए असा पहले असा पहुंचे ने को रिपोर्ट करें दे पे ये देख ये मुकम्मल तबाह थी चुकन खुदा रे इने दा इमदाद थिया मंजे हाल ही तक इन्हें कने इंतजाम हो कहीं नहीं आया राशन पहुंचावन लेकिन इतना दे करीबी लोग ने इन्हें हेल्प करें दे पे दे دے کارف صاحب تو آخری امید دے گدا ساڈا آواز ہے وانو تک پہنچا دانے اثرات جڑے دانے ہیں او لوڑ گن پانی وچ کو جڑے بچے پین او کم دے سرو کنی او مر وے تھی اے دے کے مال دی کینی بچ گئے حریف صاحب پورا علاقہ تباہ تھی چکے ہیں علاقے دا میں بیان ہی نہیں کر سکتا ہے علاقے دے وہ حالات تہلاتے ہیں این ٹائم عارف صاحب بے دیکھ جیرا کچھ بچ گئے انہیں کہ نہیں ہو کچھ بچ گئے انہیں دا مال امدادی کیتا بنجے یہ کھومن دا بھی نہیں دیکھ چیک کر کھومن دے نہیں دہر دہر بنیا لاتے آج چوتھا دن آ رہے انہیں دے بال بچے باہر ہو بیٹھے انہیں دا کوئی سنا اللہ کہنی امداد کرنا اللہ کہنی خدا رہا انہیں دا